کہ جناب ایک دن نا اے نمرود جیڑا ہے اے دی حکومت بڑی عروج تے وے تے اے نمرود جیڑا ہے ایک رات انجو ستا ہے تے خواب اندر کی ویندا ہے خواب اندر انہیں ایک ستارہ ویکھیا حتیٰ کہ ستارہ ویندا ہے ویندیاں ویندیاں اے ستارہ ایک چاند دی شکل تبدیل کر جاندا ہے حتیٰ کہ ایندا وجود ود دیا سورج دی روشنائی جس طرح سورج ہے اس طرح آب و تاب دے اندر اے چمکن لگ پیندا ہے حتیٰ کہ پوری روح زمین دے ہوتے اس جناب ستارے دی روشنائی پھیل جام دیئے اے نمرود بڑا پشیمان ہوندا ہے بڑا پریشان ہویا آکے اپنے ساتھیاں نال گفتگو کردہ آمدہ میں رات ستا سا تے خواب اندر انج کر کے میں منظر ویکھ چکیا انہیں سارے اپنے نجومیاں نو کٹھیاں کر لیا آمدہ مینو ایتے دسو نا میرے خواب دی تعبیر کی ہو سکتی ہے اللہ اینا اپنی تدبیر پیش کر دیتی اے خواب دی تعبیر بیان کر دیتی گئی ہے اے آمدن نمرود ایک ویلا آن والا ہے تیری اے بادشاہت ختم ہو جائے گی ایک ویلا آن والا ہے ایک بچہ ایسا پیدا ہوئے گا جن دی وجہ تو تیری سلطنت نو تہس نہس کر دے گا آویندے ہو نا آج بھی یہ کوئی حال ہے ہر بندہ تقریباً جیڑا عہدے تے فائز ہے اوندہ زینی ہوندہ ہے کہ میں جناب مینو کرسی لب جائے حکومت مینو مل جائے ریا پکھی مار دیئے تے مار جائے ریا دا بیڑا غرق ہوندہ ہے تے ہو جائے ہر پارٹی دا بندہ چاہے اچھے چاہے مارائے اوندہ زین ہی ہے میں وزیر اعظم دی کرسی تے بہ جا میرا دنیا تے نام ہو جائے میرے سامنے اور کوئی بندہ اس کرسی نو حاصل نہ کر سکے انجی اے نمرود دل اندر اے بات پیدا ہو جاندی ہے کہ جناب میں بادشاہ میں تواڈا ربا کیوں نہ انج کرو نا اللہ انہیں اپنے سپاہیاں نو اللہ اکبر مقرر فرما دیتا انہیں آکھیا ڈیوٹیاں لگا دیتیاں جال جیڑا بچہ پیدا ہوندہ انہوں ذبح کر دیتا جائے اگر بیٹی پیدا ہوندی ہے انہوں کچھ نہ آکھیا جائے سب تو پہلا نا اگر مورخین نے لکھے ہے کہ اے جڑا معاملہ شروع کیتا ہے اے نمرود نے شروع کر دیتا ہے جیسے کار دے اندر خبر مل جام دی کہ بچہ پیدا ہون والا ہے اس طرح لوگ ڈر دے تے چھوپ جام دے ان دے ظالم دے سپاہیاں تو اللہ او سونیا ساڈا تے عقیدہ اے وے جدوں رب چاہے اللہ جو رب چاہے نا او ہو سکدا ہے جو بندہ جائے او نہیں جے ہو سکدا او سونیا میرا تیرا بوے اللہ آویخ لے موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے تے پرورش رب اللہ اکبر کروام دے جہارے نے فرعون دے ذریعے پر میں دس رہا اللہ
اکبر او بھی نہیں سینا چاہندا تے نمرود بھی نہیں چاہندا میری سلطنت دے کوئی بندہ آ جائے میری حکومت ختم ہو جائے تاکہ انہیں دفعہ 44 لا دی دیئے تاکہ مسئلہ ہی نہ بنے تے میں صدقے جاواں او جنہ مرضی کوئی روک لے پر صدقے جاواں جب تک میرے رب دا حکم اللہ اکبر نہ ہوئے کوئی کام نہیں ہو سکتا میرا رب چاہے تے کام ہو جامدا ہے چاہے ساری دنیا چاہے کہ ایک کام نہیں ہونا اگر میرے رب دی رضا ہے نا تے او کام ہو کے رہ جائے گا اللہ اللہ پھر رب دا کرنا سا ہوندا ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام اپنی ماں دے شکم اندر آ جامدے نے اللہ اللہ پھر ایسے حالات بن گئے ماں نو اس بات دی خبر بھی ہے وے کہ میرے بطن اندر نا اللہ اکبر ایک بچے دا جسم بننا شروع ہو گیا ہے تے سونیو کیڑی ماں جاندی ہے کہ میرے حمل نو ضائع کر دیتا جائے اللہ اکبر کوئی ظالم ہی ہوئے گی پر او جڑی مومن اللہ اکبر جڑی جناب اپنے اولاد دی محبت رکھن والی ہوندی ہے نا او اپنے حمل نو ضائع نہیں کرانا جاندی او اس جناب بچے نو قتل نہیں کرنا جاندی حضرات قتل ہویا کردا ہے اللہ اللہ اون تے نعوذ باللہ ایک رواج بن گیا ہے اللہ کولو معافی منگنی چاہی دیئے بچے دا دنیا تے آن تو پہلا اے لوگ منہ بھی نہیں ویندے تے اندہ قتل کر دے جا رہے نے اللہ میری توبہ استغفر اللہ میں دسنا چاہ رہے ہیں اے جناب حضرت ابراہیم علیہ السلام دی انجے پیدائش دا ویلا آمدہ ہے اے نا دی ماں جیڑی ہے اپنے بعد اللہ اکبر اپنے خامت دنال آزر نال گفتگو کر دیاں نے میرا دل کر دے میں جی شہر چو بارنا اللہ اکبر کسے غار دا رخ کر لواں اللہ اللہ رب دا کرنا ایسا ہوندہ اینا دی والدہ ایک غار اندر چلیاں جاندیاں نے رب ذوالجلال نے حضرت ابراہیم علیہ السلام نو اس جگہ تے پیدا فرما دیتا ہے ان مانو ڈارے بھی ہے وے اگر نمرود دے ساتھیاں نو پتا چل گیا او ناتے قتل کر دینا ہے آئے مانو اے بھی خوف ہے وے اگر نمرود نو پتا چل گیا اس میرے بچے نو ذبح کر دیتا جائے گا اللہ اللہ آئے مائنا تے ماں دا اللہ اکبر اپنی اولاد دنال سونیو بڑا پیار ہویا کردائے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام نو ماں اس خار دی اندر دودھ پلانا شروع کر دین دیئے رب دا کرنا ایسا ہوندہ میں تے کتاب اندر بڑے کہ حضرت ابراہیم علیہ السلام دا انج قد ودنا شروع ہو جامدا ہے کہ جویں ایک جناب حضرت ابراہیم علیہ السلام بچپن اندر نے تے ایک بچے دا جویں ایک مہینے چے قد وددا انج اس طرح حضرت ابراہیم علیہ السلام دا ایک دن اندر اس غار اندر قد ود جامدا ہے تے جویں ایک بچے دا ایک مہینے اندر قد وددا اللہ اکبر اس مہینے اندر اللہ اکبر ایک مہینے اندر ایک سال دے برابر قد ود جا جامدا ہے حتیٰ کہ دن گزر دے جا رہے نے اللہ اکبر انج معلوم ہوندے کہ جویں حضرت عمر حضرت جناب ابراہیم علیہ السلام دی عمر جیڑی ہے تقریباً 6 سال 7 سال دے قریب ہو چکی ہے
मां आया कर दी आके अपने बच्चे दी परवरिश करया कर दी। अल्लाह अकबर। हुण बाप आज़र नूं भी पता ते है वे कौन चाहता है असी अपनी औलाद नूं कतल करवा लईए आए छुप छुपा के ताकि मां जगार चों बाहर लैके आ रही है। ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ना आया जी पहले दिन अल्लाह अकबर आसमान नो तक ले आए। आज पहले दिन जमीन दियां बूटियां नो तक ले आए ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ना अपनी अम्मा जान दे सामने इंज सवाल करने शुरू कर देंदे ने। आंदे नी अम्मा इन्हां पौधियां नो कौन बनाने वाला है, इन्हां दा रब कौन है। आए मां भी मुशरिक है ते मां आंदी है वे पुत्रा इन्हां दा रब नमरूद है। अल्लाह अल्लाह। आए गल्लां करदियां हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम पुछदे ने ए मेरी अम्मा जान तेरा रब कौन है। अल्लाह अल्लाह। ते मां जवाब देंदी है ए मेरे पुत्रा मेरा रब भी नमरूद है। आए मेरे बाप दा रब कौन है। आए ओंदा भी रब नमरूद है। आए मैं सदके जावा हजरत इब्राहीम अलैहिस्सलाम नो रब्बे जुल जलाल ने बचपन अंदरी हक और बातल दी समझ आता फरमा दी है। रब्बे जुल जलाल ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम नो बचपन अंदरी अल्लाह अकबर हक ते झूठ अंदर फर्क करंदा रब ने समझा दिता है ना। अल्लाह अकबर। ते मैं सदकी जावा हजरत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने ए मेरी अम्मा जान तेरा रब नमरूद होया मेरे बाप आज़र दा भी रब नमरूद है। ते मेरी अम्मा जान मैनू ए ते दसना अल्लाह अल्लाह है नमरूद दा रब कौन है। ते मां आंदी है पुत्रा चुप कर जा है किते नमरूद नु पता ना चल जाए। ओए वेख ले अल्लाह अकबर। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम है बचपन अंदर ही तौहीद बयान कर रहे ने। ए मेरी अम्मा जान जे सारे आंदा रब नमरूद है फिर नमरूद दा रब कौन है। अल्लाह अल्लाह। ते मैं सदकी जावा रब्बे जुल जलाल ने आया अपने कुरान अंदर ना इस बात दा तज़किरा फरमा दिता है। अल्लाह फरमांदे ने वाला कद आतईना इब्राहीमा रुश्दाहु मिन क़ब्लु व कुन्ना बिही आलिमीन। अल्लाह अल्लाह। अल्लाह ने मैं अपने नबी नु ना आए बचपन अंदर ही समझाता फरमा दितियां। मैं अपने नबी नु आए बचपन अंदर ना हक ते बातल दी पहचान अता कर दी है। अल्लाह अल्लाह। आए रात दा टाइम हुंदा ना आए बीवी ने आए सारियां गल्लां जेड़ियां अपने खावद नाल कर दितियां ने। ए आज़र आज तक हो जी गुफ्तगू मैं काना नाल किसे बच्चे को नहीं सुनी जिहो जियां ए गल्लां साडा पुत्र घर दा है। अल्लाह अल्लाह। ते मैं सदके जावा रब्बे जुल जलाल ने अल्लाह अल्लाह हजरत इब्राहीम अलैहिस्सलाम नो अपना नबी जू बना लिया। अल्लाह ने अल्लाह अकबर अपना नबी जू पसंद कर लिया। ते मैं सदकी जावा जदों वेखिया ना मेरा बाप आज़र जेड़ा इन्हां बुतां नू बनाने वाला मेरा बाप आज़र जेड़ा इन्हां बुतां दी पूजा करने वाला। अल्लाह अल्लाह। ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने सब तो पहला अल्लाह अकबर तौहीद दा ऐलान जेड़ा सोने
سونے اپنے گھر وچوں کر کے دکھا دیتا ہے اوے حق بھی یہ بندا ہے ہر دائی دا ہے حق بندا ہے جڑا توحید دا پیغام دین والا ہے اے نہیں کہ بندہ آپ تے مولوی ہوئے اللہ اکبر تے گھر دے اندر بیڑا غرق ہوندا ہوئے بندہ آپ تے خطیب ہوئے اللہ اکبر تے گھر دا نظام جیڑا ہے دین اسلام تو ہٹ کے ہو جائے آج تے حالات وہی جی بنے نے اللہ لوگاں دی تربیت واسطے سونیا پروگرام گھومدے نے پر گھر دے اللہ میری توبہ حالات ہی عجیب نظر آمدے نے نانا اگر کوئی خطیب ہے کوئی وائز ہے کوئی مدرس ہے کوئی استاد علم دا تے سونیا حق کے بند ہے اپنے علم نو سب تو پہلے اپنے گھر اندر پھیلا جا اپنے درس نو اپنے گھر دے اندر سنا جا اپنے واز نو اپنے گھر دے اندر سنا جا تاکہ جیڑا پیغام دنیا والے انو دینا چاہندے ہو اللہ اکبر او اپنے گھر دے اندر بھی اس رویے نو اختیار کیتا جائے میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب ذوالجلال نے اللہ نے جدو نبوت عطا فرما دی ہے تے میں صدقے جاواں میرے آقا علیہ السلام نے اللہ اکبر اپنے گھر تو ابتدا کی دیئے رب قرآن اندر فرما رہے نے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ سونے اپنے گھر والے انو کہہ دیو نا اے نمازی بن جائے اللہ سونے پتہ یہ لگ دے پیا کہ نبی اپنے گھر وچوں پہلا دعوت دیندہ ہے پھر بعد اندر لوگانو دیندہ ہے پہلا اپنا گھر ٹھیک کیتا جائے بعد اندر لوگانو ویکھے آ جائے پر میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام نے سب تو پہلا ویکھے آئے وے میرا باپ تے رب دا باغی ہے میرا باپ تے اللہ اے نا بھوتان دا پجاری ہے اللہ اکبر تے میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام نا اپنے باپ سامنے ایک آواز لام دینے آئے مولانا دڑب اٹھے دیام دینے حضرت ابراہیم علیہ السلام دا پیغام کیے ہے ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہے فرمان اطاعت کے لائق لگا جگاؤ تو سارا اپنا اس کے آگے جگاؤ تو سارا اپنا اس کے آگے جگاؤ لگاؤ تو لو اپنی اسے لگاؤ سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے رب دی توحید دا پیغام پیش کر دیتا ہے اللہ تے میں صدقی جاواں حضرت ابراہیم علیہ السلام دے بارے رب ذوالجلال نے نا جگہ جگہ تے حضرت ابراہیم علیہ السلام دے سونیا قرآن اندر تذکرہ فرما دیتے نے تے میں صدقی جاواں حضرت ابراہیم علیہ السلام بارے رب اعلان فرما رہے نے اللہ فرمام دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ رب اپنے نبی نو کہہ رہے نے سونے اس کتاب دے اندر نا میں اپنے نبی ابراہیم دا بھی تذکرہ کر دیتا ہے اینا لوگانو دس دیو نا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ
इन्नहु कान सिद्दीक़न नबिय्या। मैं अपने नबी नू सच्चा बना के भेजे है। अल्लाहु अल्लाह सोने वेख ले इधर नबी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने ते रब इन्हां नू सच्चियां कह रहे ने ते जे मैं तेरे ते मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गल करा, मैं आका अलैहिस्सलाम दी गुफ्तगू कराना ते मेरे आका भी कोहे सिफात ते आ गए ने ते आका फरमांदे ने ए आने वाले हो मेरे आका दे सामने अपने भी है ने, मेरे आका दे सामने बेगाने भी है ने। ते आका फरमांदे ने हल वजदतुमूनी सादिकल औ काज़िबा। ओ लोगो मैनू सच्चा पाया जे के झूठा पाया जे। आज कोई बंदा ऐलान करे ना ओ कहीं उठ बैठणगे आखणगे मौलवी साहब असा तुहानू फला गल अंदर झूठा पाया। आज हाजी खड़ा हो जाए लोग आखणगे हाजी साहब असा तुहानू आए झूठा फला गल अंदर पाया है। ओ मैं सदके जावां ओए हक ते ओ हुंदा जिदियां बेगाना भी गवाहियां दे दे। अल्लाहु अल्लाह मेरे आका सलाम फरमांदे ने मैं तुहाडे अंदर 40 साल दा अरसा गुजारिया मैनू सच्चा पाया के झूठा पाया जे। ते सारे आंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम असा सोनिया तेनू पाया ते सच्चाई पाया है। ते आका फरमांदे ने फिर पढ़ लो ना कूलू ला इलाहा इल्लल्लाह कूलू ला इलाहा इल्लल्लाह तुफ्लिहून। ला इलाहा पढ़ लो ते कामयाब हो जाओगे। अल्लाहु अल्लाह जिदो ओना लोगा ने भी वेखे आना ए ते साडे रब्बां दा दुश्मन खड़ा हो गया है। अल्लाह मेरी तौबा आए बेगाना ते है कोई नहीं। आए नबी अलैहि सलाम दा अपना सगा चाचा आमदा तब्बन लक या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अस्तगफिरुल्लाह नाउज़ बिल्लाह मेरी ज़बान से नहीं देंदी जालिम आमदा है। ए मुहम्मद तेरे हाथ टूट जाए। अल्लाहु अल्लाह सानू इस वास्ते इस्तेवाला अल्लाहु अकबर थे बुलाया है। अल्लाहु अल्लाह पर मैं सदकी जावां मेरे आका सलाम ने सोने हक दा ऐलान कीता है। आए आपने भी मुखालिफ हो गए। मेरे आका इस्लाम ने दीन इस्लाम दा पैगाम देता मेरे आका दे बेगाने भी मुखालिफ हो जांदे ने। ओए जिंदी एक अकेलड़ी जान सी ओ जिंदी एक अकेलड़ी जान सी ओंदा दुश्मन सारा जहान सी। ते सच्ची गल ते मिठी जबान सी ओ ताइयों सारे जग ते छा गया। पता ये लगता है आज भी कोई सच्ची गल करेगा तो उहदे दुश्मन बहुते हुंदे ने। गल मेरी याद रखे आज अल्लाहु अल्लाह ओ जेड़ा सच्ची करेगा ना ओनू आंदे इनू किसी तरह दबाइए किस तरीके नाल अल्लाहु अल्लाह। पर मैं सदकी जावां जेड़ा बंदा सच बयान करदा है रब्बे काबा दी कसम है अल्लाह ओनू जलील नहीं जे कर दे। दुनिया जिदियां मर्जी तदबीर
تدبیرہ کر لے اللہ اندے تے زوال نہیں جے لے کے آمدے میں دس رہا سا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ تے اپنے ابا جان نالنا اینجے مخاطب ہو جامدے نے سونیا کدی غور کرے آتے کرنا او پیارے اگر تو اپنے باپ دا پیارا بیٹا ہے نا تے تیرا اے حق بندہ ہے اپنے باپ دی خدمت کر جانا او پیارے اپنے باپ نال پیار کر جانا اللہ کدی سوچے آتے کرنا جدو تو تے میں نکے جیسا اللہ اسی تے اپنے آپنا اللہ اکبر سونیا گفتگو تے نہیں سا کر سکتے اسی رو کے دکھا دیں دے سا ساڑھے ماں پہ ساڑھے تے رحم کر دیں دے سا اسی آپ تے کھا نہیں سا سکتے پر ساڑھے ماں پہ تو باندر کھجلو گے آئے سارا دن مزدوریاں کر کر کے او سونیا تینوں منوں نہ پال دیتا او سونیا کدی غور تے کریا کرنا کدی اپنے ماں پیاں تے رحم تے کھایا کرنا اپنے ماں پیاں تے ترس تے کھایا کرنا اللہ سونیا کدی باپ نو توپ لگ دی ہوئے تے کوشش کرے کر باپ توپ تو بچ جائے اللہ باپ مصیبت اندر ہوئے نا سونیا اولاد دا حق بند ہے تیرا میرا حق بند ہے اللہ اکبر خدمت گزار بن جانا اللہ اکبر آویغ لے اللہ ادھر باپ جیڑا کافر ہے آئے باپ رب دا دشمن ہے آئے باپ پودہ بوتان دا پجاری ہے پر میں صدقی جاواں بیٹا ابراہیم جیڑا نا اللہ اے رب اللہ اکبر رب دا پجاری ہے بیٹا دین اسلام دا پیغام دین والا آئے بیٹے دے دل اندر آئے تمنائی ہوئی ہے میرا باپ جہنم دی اگ تو بچ جائے میرا باپ جیڑا اللہ آئے جہنم دی اگ تو بچ کے آئے جنت دے رستے تے چڑھ جائے آویغ لے ادھر حضرت ابراہیم علیہ السلام اے بیٹا ہے تے باپ مشرک ہے ادھر دوجے پاسے غور کرنا ادھر حضرت نوح علیہ السلام باپ دی حیثیت اندر نے تے بیٹا کافر ہے اللہ اونا کیا او پترا آج دیئے اللہ اکبر آفت جیڑی ہے نا اے جڑا پانی آ چکے ہے اے جڑا سلاب آ چکے ہے اللہ اکبر اندے تو نہیں ہو بچ سکتا او بھی مشرک سی نا اللہ انہیں آکھیا باپ میں اس پہاڑ تے چڑھ کے میں اپنی جان نو بچا لوانگا اے پتہ اے لگ دے پیا مشرک دی مت ماری ہوندی ہے انہوں رب دی پہچان نہیں ہویا کر دی اللہ تے رب دا کرنا ایسا ہویا حضرت نوح علیہ السلام اپنے پتر نو آواز دین دے جا رہے نے تے آسمان تو اللہ حکم جاری کر دین دے نے او پیارے خون نہ آواز دیں اے تے تیرا اہل ہی نہیں پر سونیا میں گھر سمجھانا چاہنا وہاں ادھر حضرت ابراہیم علیہ السلام بیٹے دی حیثیت اندر نے تے باپ آزر جیڑا ہے اللہ اکبر کافران دی طرف میں ادھر حضرت نوح علیہ السلام جیڑے نے اے جناب باپ دی حیثیت اندر نے تے بیٹا کافر ہے پھر میں کیوں نہ کہہ دیا اوے جو لڑ لگیاں سو تر گئیاں اوے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں
جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں نا فرمانی کیتی جنہاں نے تے کام کیتے من مانی نا فرمانی کیتی جنہاں نے تے کام کیتے من مانی اوے کدو پار سلامت گئیاں مولانا او کدو پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی اللہ اکبر آئے باپ نوح علیہ السلام کشتی اندر پتر نو پکار دے رہنے اللہ اکبر پتر نو نہیں بچا سکے اللہ اکبر اوے پتہ لگ دے پیا جھڑا بھی آئے تو ہی تو ہٹ جامدہ ہے او ذلیل اور رسوا ہو جامدہ ہے جھڑا رب دی پہچان بھول جامدہ ہے اوندہ ناس ہو جامدہ ہے آنا میں ایک مان دی طرف اشارہ کرا دیا ایک کون نے اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام دا اینا کلمہ پڑھ لے آئے اللہ اللہ اے فرعون ظالم نو پتہ چل جامدہ نیویاں آسیہ تو میرے گردی ہو گئے آئے میری بیوی ہو گئے آئے جا کے کلمہ کسے اور دا پڑھ جائے نا اللہ نے سورہ نازی اندر اس ظالم دا تذکرہ کیتا ہے انہیں آکے آنا ربکم العالی منو ربا کھونا اللہ میری توبہ اللہ میری توبہ انہیں ظالم نے ماضی آسیہ علیہ السلام اللہ علیہ نو سونیا تشدد کرنا شروع کر دیتا ہے پر آویک دے سینا جتھے ایمان آ جائے اللہ اللہ او بندہ ظلم برداشت کر لیندہ ہے جتھے ایمان دی روشنی آ جاندی ہے اللہ اللہ او تھے دنیا دا ظلم جیڑے آئے بندے دا کچھ نہیں جے وگاڑ سکدا اللہ اللہ اے ظالم آمدہ ہے نکار دی تو بیوی ہو کے نکر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی جان لئی پھر بدن وچ میخاں پئی جریں گی تے ساری حیاتی وچ تڑف دی مریں گی نی ساری حیاتی وچ تڑف دی مریں گی کہندی آسیہ میں نہیں شرک کماونا کہندی آسیہ سلام اللہ علیہ کہندی آسیہ میں نہیں شرک کماونا نال کفارہ میں نہیں دوزخ نو جاونا ہے جان دی لوڑ منو نہیں اللہ اللہ اے جناب حضرت آسیہ علیہ السلام اللہ فرمان دیا نے اللہ اللہ او ظالمات منو بے شک اللہ اکبر مار دے پر منو تے جام دی لوڑ ہے ہی کوئی نہیں اللہ اکبر کہندی آسیہ اللہ اکبر کہندی آسیہ ربا سن دوا تو کہندی آسیہ ربا سن دوا تو فرعون لعین کولو جان چھڑا تو کول اپنے میری اے جگہ بنا دو دنیا دی لوڑ مینوں نہیں سبحان اللہ میں دس رہا ہاں
ادھر بیوی ہے اللہ اکبر جنت اندر جا رہی ہے، ادھر ظالم فرعون نے رب دا باغی ہے، رب نے عبرت دا نشان بنا دیتا ہے۔ اوے پتہ اے لگدا پیا جن نے بھی توحید نال ویر کیتا ہے رب نے ذلیل کر کے رکھ دیتا ہے، جن نے بھی توحید دی مخالفت کیتی ہے رب نے ذلیل کر کے رکھ دیتا ہے، جن نے بھی رب دی توحید نو للکارے ہے رب ذوالجلال نے انہوں تباہ و برباد کر دیتا ہے۔ پھر میں کیوں نہ کہہ دیا جڑا بندہ حق تے ہوندا ہے بے شک ساری دنیا مخالف ہو جائے سونیا اوندا کوئی بھی کچھ بگاڑ سکدا، اوندا کوئی بھی اللہ اکبر کچھ نہیں جے بگاڑ سکدا۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ، او ساریاں خیرانے تے میرے رب دے ہاتھ اندر نے۔ میں دس رہا سا حضرت ابراہیم علیہ السلام نو ہائے کوئی غم ستاندا جاندا ہے، میرا باپ بتاں دا پجاری ہے، میرا باپ رب دا باغی ہے، اللہ اللہ سونیا پیار نال سمجھا لیا کرنا جویں حضرت ابراہیم علیہ السلام نا سونیا اپنے باپ نو سمجھام دے جا رہے ہیں۔ اللہ اللہ آج تے باپ نو کسے گل دا پتہ نہ لگے نا تے پتر اوکھا ہو کے بول دائے ابا تینو اجے تک کوئی پتہ نہیں لگا۔ اللہ میری توبہ سونے اسی تے گستاخیاں کر دے جانے پر آؤ ویکھنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو سونے پیار دا سبق سکھ لے، حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو اے محبت دا انداز سکھ لے، حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو سونے محبت دیاں پنگاں سکھ لے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے نال مخاطب نے تے پتہ کی آمدے نے از قال لأبی یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ حضرت ابراہیم علیہ السلام دا پہلا پیغام اپنے ابا جانو سونیا ہر اس بندے واسطے جڑا توحید نو نہیں سمجھ رہا، ہر بندے دی اصلاح واسطے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ سامنے پیغام پیش کر دیتا ہے۔ آمدے نے یا عبدی اذ قال لأبی یا عبدی لما تعبدو، اے میرے ابا جان یا عبدی بڑے احترام نال آمدے نے میرے ابا جان تسی اونا دی پوجا کر دیو۔ اللہ اکبر کنہ دی پوجا کر دیو؟ قرآن کہہ رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام دی زبان دے موتی سونیا، حضرت ابراہیم علیہ السلام دی زبان دے ہیرے، حضرت ابراہیم علیہ السلام دی زبان دے نغینے، حضرت ابراہیم علیہ السلام دی زبان تو رب دی توحید چڑھ دی جا رہی ہے۔ میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام دا انداز کنہ پیارا سمجھام دا۔ حضرت ابراہیم علیہ السلام فرمام دینے آمدے نے لما تعبدو، اے میرے ابا جان تسی تے اون دی عبادت کر دے ہو آمدے نے ما لا یسمعو جڑے سن بھی نہیں سکدے، تسی تے اونا دی پوجا کر دیو، تسی تے اونا نو اپنا رب سمجھ دیو۔ اللہ اکبر تسی تے اونا نو اپنا مشکل گشا سمجھ دیو جڑے سن نہیں سکدے۔ او سونے پتہ اے لگ دے پیا جڑے سن نہیں نہ سکدے او مشکل گشا نہیں جے ہو سکدے، سونے جڑے سن نہیں نہ سکدے او حاجت روا نہیں جے ہو سکدے۔ حاجت
मंद जो खुद होवे ओ नहीं हाजत रवा हुंदा जिन्नू हाजत खुद होवे ओ नहीं मुश्किल गुशा हुंदा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमांदे ने आंदे ने मेरे अब्बा जान लिमा ताबुदु माला यसमाऊ ए मेरे अब्बा जान ए ते सुन भी नहीं सकदे ते नाल ही आंदे ने वाला युबसिरू ए मेरे अब्बा जान ए ते वेख भी नहीं सकदे। पता ए लगदा पिया जेड़ा सुन नहीं ना सकदा ओ रब नहीं जे हो सकदा जेड़ा वेख नहीं जे सकदा ओ रब नहीं जे। तो मुराद गूंगा बहरा ना लिया जे बात अगे समझन वाली है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा सुन नहीं ना सकदा ओ रब नहीं जे हो सकदा। अल्लाहु अकबर क्योंकि वो सुनन तो मोहताज है। अल्लाहु अकबर मेरा रब किसी चीज दा मोहताज नहीं। अल्लाहु अकबर बात समझ आ गई ना। और जेड़ा बंदा वेख नहीं सकदा ओ वेखन दा मोहताज है। मेरे रब ते इस बात दे मोहताज नहीं ना। अल्लाहु अकबर ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमांदे ने आंदे ने मेरे अब्बा जान ए ते सुन भी नहीं सकदे ए मेरे अब्बा जान ए ते वेख भी नहीं सकदे। ते मैं सदके जावा हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने ओ पंजाबी च मिसाल ने अफजल साहब पंजाबी दी मिसाल है आंदे ने 100 हाथ रस्सा ते सिरे ते हाँ 100 हाथ रस्सा ते सिरे ते गन हजरत इब्राहिम अलैहिस्सलाम देन लगे ने। आए जेड़े मेरे वीर आए ने अल्लाह सब दी मोहब्बत अल्लाह अपने दरबार अंदर कबूल फरमा ले। अल्लाहु अल्लाह ओ सोनिया ए फकीर दा ते ज़ेन हक पहुंचा देना। अल्लाहु अकबर अल्लाह दी तौफीक और रहमत देना अल्लाह समझा नसीब फरमा दे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम आमदे ने मेरे अब्बा जान आमदे ने वला युगनी अल्लाहु अल्लाह आमदे ने वला युगनी अल कशैया ए मेरे अब्बा जाए ए ते नफे नुकसान दे भी मालिक नहीं ए ते नफा दे ही नहीं सकदा। अल्लाह अकबर ए पुत जेड़े ने ए पत्थर जेड़े ने ओए पता है लगदा पिया जेड़ा सुन नहीं सकदा और रब नहीं हो सकदा मेरा रब ते होवे। इन्नल्लाह अलीमुम बिज़ाति सुदूर मेरा ते रब सीने तक वेंदा है। अल्लाह अकबर ओए पता है लगदा है जेड़ा बंदा वेख नहीं सकदा। अल्लाह अकबर ओए वेख ले हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने आए तौहीद बयान कर दी है। आए जेड़ा वेंदा नहीं ओ मुश्किल गुशा नहीं हुंदा मेरा रब वेंदा भी है मेरा रब सुनदा भी है। अल्लाह अल्लाह पे मैं सदकी जावा ओ सोनिया मेरा रब नफे नुकसान दा मालिक भी है। मेरा रब नफा भी अता करदा है मेरा रब आजमांदा भी है वे। अल्लाह अकबर पता ये लगदा है हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने अपने बाप दे सामने रब दी तौहीद दा ढंका भिजा दिता है। अल्लाह अल्लाह इस वास्ते आओ ओ सोनिया जेड़ा नबी आया है ओने सब तो पहला रब दी तौहीद दा ऐलान कीता है। जेड़ा नबी आया आदम अलैहिस्सलाम ने ऐलान कीता है ते ला इलाहा इल्लल्लाह दा पैगाम दिता है। नू नबी आए ने ते ला इलाहा इल्लल्लाह दा पैगाम दिता है। अपने जिस्म ते पत्थर ते बर्दाश्त कीते ने नू नबी दे उते आए पहाड़ दा अल्लाह अकबर चोटी ते बन गई है। लोगों ने इन्ने को पहाड़ अरे पत्थर मार दिते हजरत नूह अलैहिस्सलाम दब जाया करते पर मैं सदके जावा हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम ने सोनिया ला इलाहा इल्लल्लाह दा पैगाम जेड़ा अपनी कौम सामने सुनाया। जेड़ा नबी आया रब दी तौहीद दा पैगाम देने वास्ते आया। हजरत असल बात की है एदे अंदर असल वजह की है और इस बात नू समझ जा ला इलाहा
الا اللہ، اللہ تو علاوہ نہیں کوئی الہ ہو سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی مشکل گشا ہو سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی بیڑیاں پار کر سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی ڈبیاں تار سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی پتر دے سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی بیٹا ادا کر سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی تی دے سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی عزت دے سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی ذلیل کر سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی بادشاہت عطا کر سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی کرسی دے سکتا، اللہ تو علاوہ نہیں کوئی جناب عہدہ دے سکتا، اللہ تو علاوہ سونیا نہیں کوئی ذلیل کر سکتا۔ رب محمد دی قسم ہے اگر ساری دنیا مل کے کسی نو ذلیل کرنا چاہے اور لوگ ذلیل نہیں کر سکتے جب تک میرا رب نہ چاہے۔ اللہ اکبر، ہونا ویکھیا نا، اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ابا جان دے سامنے سونیا بڑا طرز عمل پیارا رکھی ہے۔ اللہ اللہ، آمدے نے میرے ابا جان دوسری بات سنیا جے، آمدے نے میرے ابا جان آمدے نے یا آبادی انی قد جانی، آمدے نے اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے ابا جان اے ساریاں گلاں جھیڑیاں میں کر رہا نا ان دی وجہ ایک ضرور ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے ابا جان یا آبادی انی قد جانی من العلم ما لم یعدک فاتبعنی اہدک صراط اے میرے ابا جان اے جڑیاں میں گلاں کیتیاں نے اے اللہ نے مینوں علم عطا فرما دیتا ہے۔ کی کیتا ہے؟ کی بولو؟ ہاں آندے نے اللہ جنیاں میں گلاں کیتیاں نے، اللہ اکبر، اے میرے ابا جان جنیاں میں تواڈے نال گلاں کیتیاں نے اے اللہ نے مینوں علم عطا کر دیتا ہے، اللہ نے مینوں اپنا نبی مقرر کر دیتا ہے اور میں تانوں سیدھے رستے تے صراط مستقیم دے رستے تے میں تانوں لے آنا چاہنا۔ انشاءاللہ آئندہ خطبے اندر ایسے بات تو اگے چلاواں گے انشاءاللہ، قصہ واحد حضرت ابراہیم علیہ السلام دا انشاءاللہ تسی بیان سنو گے۔ اللہ سب دی محبت اپنے دربار اندر قبول فرما دے۔ دوست نے دعا واسطے کیا سی دعا فرما دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ اللہ جتنے تیرے بندے آئے نے اللہ بیماریاں تو دور فرما دے، اللہ جتنے تیرے بندے پریشان آئے نے اللہ پریشانیاں تو دور کر دے، اللہ توحید دی سمجھ عطا فرما دے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نو سن کے اللہ اپنی اصلاح کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ